السلام علیکم دوستو، ہماری تمام آنے والی ویڈیوز کو سب سے پہلے دیکھنے کے لیے ہمارے یوٹیوب چینل 3 سٹار کو سبسکرائب کریں اور ساتھ ہی بیل آئیکن پریس کریں۔ شکریہ۔ الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین، الصلاۃ والسلام علی قائد الغر المحجلین وآلہ الطیبین الطاہرین واصحابہ اجمعین۔ اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ الذين يتبعون الرسول النبي الأمي الذي يجدونه مكتوبا عندهم في التوراة والإنجيل، قال الله تبارك وتعالى في شان حبيبه مخبرا وآمرا، إن الله وملائكته يصلون على النبي، يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسلیما۔ بلند آواز نال سب پڑھی صلاۃ و سلام علیک یا سیدی یا رسول اللہ وعلی آلک و اصحابک یا سیدی یا حبیب اللہ، الصلاۃ و سلام علیک یا سیدی یا شفیع المذنبین وعلى آلك وأصحابك يا سيدي يا رحمة للعالمين۔ اللہ رب العزت دی حمد و ثنا تو بعد درود و سلام بارگاہ سید الانبیاء محبوب کبریا شافی روز جزا نبی اکرم شفیع معظم تاجدار بطحا جناب احمد مجتبی محمد مصطفیٰ صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وبارک وسلم۔ آدھے بعد عزیز القدر حاضرین کرام، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ گزشتہ جمعۃ المبارک تو اسی نبی کریم علیہ السلام دی عظمت دے حوالہ نہ لفظ امی تے گفتگو کر رہے ہیں۔ پچھلے جمعۃ المبارک نو آپ احباب نے لفظ امی دے 2-3 معنی اور انہاں دی تشریح نو سماعت فرمایا۔ بات یہ تھی کہ امید معنی جڑ اصل، اللہ کریم نے فرمایا کہ نبی الامی میرا محبوب ہوئے کہ جڑا کائنات دی اصل ہے۔ جب ماں اپنی اولاد دی اصل ہوندی ہے، ماں انسان نو جنم دیندی ہے، اپنی اولاد نو جنم دیندی ہے، اور ماں اپنی اولاد دی اصل ہوندی ہے۔ اس طرح نبی کریم علیہ السلام کائنات دی اصل نے۔ یاد رکھیے گا کہ کائنات دا اللہ کریم دا اے سنت رب تعالی دی اور اللہ دا قانون فطرت دا کہ قدرت دے قانون دے اندر محتاج بعد چاندے تے محتاج ان الہ پہلے ہوں دے۔ مثال دے طور تے سانو پانی دی ضرورت سی، اسی دنیا تے آکے پانی پینا سی، اسی بعد چاہے پانی پہلے موجود ہے۔ اساں دنیا تے آکے کھانا کھانا سی، اسی بعد چاہے ساڑھے کھان پین واسطے اللہ کریم نے انتظام پہلے فرما کے رکھے۔ اساں دنیا تے آکے زمین تے چلنا سی، اسی زمین تے محتاج ہاں، اسی بعد چاہے زمین پہلے موجود ہے۔
بچے نے دنیا تے آ کے سکول پڑھنا ہے، استاد کول پڑھنا ہے، کتاباں پڑھنی ہیں، بچہ بعد چایا سکول پہلے موجود ہے، استاد پہلے موجود ہے، کتاب مارکیٹ وچ پہنچ چکی ہے، بچہ جے ماں دی گود وچ کھیل رہے۔ فطرت دا اصول ہے کہ محتاج بعد چاہتا ہے، محتاج الہ پہلے ہوندا ہے۔ انجی کملی والے نو کائنات دی ضرورت، کملی والے دی ضرورت سی نا کائنات نو، اللہ کریم نے کائنات بعد وچ بنائی، محمد عربی نو پہلے بنا کے رکھا، کیونکہ سونا اصل نہ کائنات دی۔ میری بات ہی سمجھ آ رہی ہے نا بھائی؟ میرا نبی اصل کائنات ہے، کائنات دے اندر جنوں بھی فضیلت ملی انہوں حضور دی وجہ تو ملی، حضور نو بس اپنے رب دی وجہ تو فضیلت ملی۔ کائنات محتاج میرے نبی دی، سرور کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم نو اللہ کریم نے پہلے بنا کے بھیجیا۔ اس واسطے اللہ کریم نے فرمایا وما ارسلناک الا رحمتا للعالمین۔ اس آیت غور کر لو، عالمین لفظ بعد ہے، رحمت پہلے بھی، رحمت لل، یعنی رحمت پہلے بنی تے عالمین بعد بنے، کیونکہ عالمین رحمت دی حاجت سی، عالمین رحمت دی ضرورت سی۔ اگر ماں دے دل وچ اپنی اولاد دی رحمت نہ ہوئے تے اولاد نو کدے نہ پالے۔ دیکھو نا درندے، جنگل دے درندے، شیر، چیتا، بھیڑیا، اس سارے جانوروں کھا لیندے مگر اپنی اولاد نو نہیں کھاندا، کیونکہ ماں دے دل وچ اپنی اولاد واسطے رحمت ہوندی ہے، شفقت ہوندی ہے۔ وہ جانور جڑے دوسرے دے بچیاں نو کھا لیندے نے، اپنے بچیاں نو او بھی رحمت نال پال دے۔ تو اسی طرح کائنات نو رحمت دی ضرورت سی نا، اللہ کریم نے کائنات بعد وچ بنائی تے رحمت نو پہلے بنا دیتا ہے، کیونکہ میرا نبی امی ہے، امی دا معنی اصل کائنات ہے۔ یہ دے متعلق آپ احباب نے پچھلے جمعۃ المبارک نو بڑی مفصل گفتگو سماعت فرمائی۔ آج لفظ امی دا ایک اور معنی، ایک تے معنی یہ بھی کہ حضور اصل کائنات نے، تے ایک معنی یہ بھی کہ حضور اپنی اصل تے قائم نے۔ امید معنی یہ بھی ہے کہ اپنی اصل تے قائم رہنے والا۔ اگر نبی کریم علیہ السلام دی عظمت حوالے نال یہ معنی کیتا جاوے کہ حضور اپنی اصل تے قائم رہنے والے نے، تو پھر یہ تشریح کی ہوئے گی۔ یہ مرض کر دیں، ہر بچہ، انسانی بچہ اپنی فطرت تے پیدا ہوتا ہے۔ نبی کریم علیہ السلام نے فرمایا کہ بچہ پاویں کافر دے گھر بھی پیدا ہوئے، بچہ پاویں عیسائی دے گھر پیدا ہوئے یا یہودی دے گھر پیدا ہوئے، بچہ جڑا پیدا ہوتا ہے فطرت تے پیدا ہوتا ہے، یعنی فطرتی مسلمان ہوتا ہے۔ بات ہی بات کہ او دے والدین انہوں کافر بنا دے ون، یہودی بنا دے ون، عیسائی بنا دے ون، مسلمان رکھن، مگر ہر بچہ خواہ کسی بھی گھر پیدا ہوئے او بچہ فطرتاً مسلمان پیدا ہوتا ہے۔ کملی والے آقا علیہ السلام جیویں اپنی ماں دے شکم چو پیدا ہوئے نا، اپنی اصل تے قائم نے۔ ہن سمجھ آگئی بات دی بھائی، میں ہور آسان کر دے ماں، یعنی جس طرح نبی کریم علیہ السلام پہلے دن 12 ربیع الاول نو ماں دی گود چ پاک پیدا ہوئے نا، جس طرح فطرتاً پیدا ہوئے، رسول عربی صلی اللہ علیہ وسلم ساری حیات طیبہ اپنی اصل تے قائم رہے۔ حضور علیہ السلام نے فرمایا کہ ہر بچے دے نال ایک شیطان پیدا ہوتا ہے تے ایک فرشتہ پیدا ہوتا ہے۔ حضور علیہ السلام نے فرمایا کہ جدو بچہ اچانک پنگوڑے یا ماں دی گودے یا ستیاں اچانک مسکراندا نا، اس ویلے جڑا فرشتہ بچے دے نال پیدا ہوندا او بچے نو کھلاندا ہے، بچہ اس فرشتے دے نال کھیلدا تے مسکراندا ہے۔ تے جدو بچہ اچانک شدت نہ رو پوے، او جڑا جن، او جڑا شیطان بچے دے نال پیدا ہوئے، بچے دے پیٹ وچ انگلی ماردا جس وجہ تو بچے نو تکلیف ہوندی ہے تے بچہ روندا ہے۔ صحابہ نے فوراً سوال کیتا، یا رسول اللہ، او شیطان، او جن تہاڈے نال بھی پیدا ہویا سی؟ حضور نے فرمایا پیدا ہویا سی، مگر میری صورت ویکھ کے اسے ویلے مسلمان ہو گیا سی۔ یعنی میرا نبی فطرتاً اتنا پاک پیدا ہویا کہ شیطان بھی صورت ویکھے تے وہ بھی مسلمان ہو جاؤ گے۔
ایڈا پکیزہ میرے نبی پیدا ہوئے کہ شیطان بھی مصطفیٰ دی صورت ویکھے تے او بھی مسلمان ہو جائے. اللہ کریم نے فرمایا نبی الامی او نبی ہے جڑا اپنی اصل تے قائم ہے. پڑھو قرآن. میں یقین ہے تسی سبحان اللہ بولو گے اور میں یہ بھی تواڈے تے یقین ہے کہ تسی ہاتھ چوک کے سبحان اللہ بولو گے. سردی آ گئی بھائی ہیں تھوڑی عشق رسول دی گرمی پیدا کرو نا تو اچھا جا بولو بلا سبحان اللہ. جڑا ہاتھ نہیں چکدا مجبوری بھی ہو سکتی ہے نال دا بندہ تھوڑا جانو سہارا کراؤ تاکہ انہوں پتہ ہو مات چکے بولنے تھوڑا زور لگاؤ نا سبحان اللہ کہہ ہے. کون ہے دیوالی صلی اللہ علیہ وسلم چونکہ امی نے اپنی اصل تے قائم نے. سنیے قرآن اللہ کریم نے رجا فرمایا فَإِنَّهُمْ لَا يُكَذِّبُونَكَ وَلَكِنَّ الظَّالِمِينَ بِآيَاتِ اللَّهِ يَجْحَدُونَ. پروردگار نے فرمایا ہے کافر کتنے ظالم ہیں. کملی والے فَإِنَّهُمْ لَا يُكَذِّبُونَكَ سونے تینوں جھوٹا نہیں کہندے کتنے ظالم نے وَلَكِنَّ الظَّالِمِينَ بِآيَاتِ اللَّهِ يَجْحَدُونَ. اللہ دیاں آیتاں نو جھوٹا کہندے نے محمد نو جھوٹا نہیں کہندے. نوجوانوں غور کریا جے میرا نبی کتنا پاک ہے میرا نبی کتنا اپنی اصل تے قائم رہنا والا ہے. جی میں بچہ پہلے دن جھوٹ نہیں بولا جاؤ جی میں اپنی ماں دی گودی چ بچہ بڑا پکیزہ پیدا ہوتا ہے. کملی والے ساری زندگی ایڈے پکیزہ رہے کہ کافر نے بھی میرے نبی نو جھوٹا نہیں کہا. اللہ فرماندا کملی والے کتنے ظالم نے کافر رب دیاں آیتاں نو تے جھوٹا کہندے نے محمد نو جھوٹا نہیں کہندے نے محمد تو تے سچا ہے پر جڑیاں آیتاں پڑھنا اسی انہاں آیتاں نو نہیں مان دے اسی قرآن نو نہیں مان دے اسی نہیں مان دے کہ تیرے تے وحی نازل ہوندی ہے. واہ کملی والے تیری اصل تے قائم رہیں تو صدقے جاواں 63 سالہ میرے نبی دی زاری حیات طیبہ ہے او کیسی پکیزہ زندگی ہے جنہیں 63 سال دے اندر ایک بار بھی جھوٹ نہیں بولیا. وہ کیسا پکیزہ نبی ہے جڑا اپنی اصل تے قائم ہے جڑا امی رسول ہے. اس رسول نے کدے جھوٹ نہیں بولیا. نوجوانوں جدو کافر نو پوچھ دینے ابو جان دا بچپن دا یار ہے او دا نام ہے اخنس بن شریک. جنگ بدر دی رات بدر دی میدان دی اندر رہے ابو جہل دے خیمے چ اخنس بن شریک بیٹھا ہے. ادھی رات ویلے کہن لگا ابو جہل میرا بچپن دا یار ہے دس تیرا محمد دے بارے کی خیال ہے. ابو جہل کہن لگا دشمنی اپنی جگہ ہے کہن لگا سویرے میرے تے محمد ہی جنگ ہے اسی میدان جنگ دے اندر بیٹھے ہاں. کہن لگا جے میں نو پوچھے محمد دے بارے کی خیال ہے کہ دشمنی اپنی جگہ میں جھوٹا وا محمد سچا. سبحان اللہ جنہوں سمجھ آئیو بولے گا سبحان اللہ. اصل تے قائم نے نا اپنی فطرت تے قائم نے. زمانے دی غلاظت نے میرے نبی نو گندہ نہیں کیتا بلکہ جڑا نال لگ گیا اوہی پاک ہو گیا اوہی پاک ہو گیا. بچپن حضور علیہ السلام دا نبی کریم علیہ السلام دے بچپن دے اندر مکے چ میلہ لگدا سی کافر اس میلے تے جاندے سن. نبی کریم علیہ السلام نے کہنے لگے محمد آؤ میلے تے چلیے. حضور نو پتہ سی اے اوتھے بت پرستی بھی کر دے نے تے اے لاب و لہب دے اندر بھی مبتلا ہو جاندے نے اوتھے جا کے مشغول ہو جاندے نے. نبی کریم علیہ السلام نے انکار فرما کے میں نہیں جانا. قریش دے بچے ضد کر رہے محمد ساڈے نال میلے تے چلو ساڈے نال چلو. حضور مجبوراً ٹر پئے مگر جو ہی مکے چو باہر نکلنے لگے تھے پہاڑی دے دامن چو گزر دیا اچانک نبی کریم علیہ السلام تے اتنی نیند تاری ہو گئی کہ حضور ایک درخت دے سائے دے تھلے نیچے لیٹے سو گئے.
کافر جدو میلے تو فارغ ہو کے آئے تو ویکھیا حضور ستے نہیں، جگایا نبی کریم نے، آکھیا محمد اسی تے سمجھے دا تسی ساڈے نال میلے تے گئے ہو۔ حضور ہس پے تے مسکرا کے فرمایا کہ رب جدو اپنے پکیزہ بندے نو کدرے گناہ تو بچانا چاہتا ہے نا، وہ نیند تاری کر دیندا، اس ہو جاندے نے، وقت سوتے ہیں گزر جاندا ہے۔ زمانے دی غلاظت میرے نبی دے قریب بھی نہیں آئی، نہ حضور غلاظت ول گئے نے۔ تائیوں تے اما حلیمہ رضی اللہ تعالی عنہا دے کل جدوں عورتاں آ کے کہندیاں سن کہ حلیمہ اسی بھی مکے تو بچے لے کے آئیاں، تو بھی مکے تو لے کے آئیاں، تے اسی جڑے بچے لے کے آئیاں وہ پیشاب کر دینے تے کپڑے خراب ہو جاندے نے، بستر پوتڑے کپڑے تے او کنواں پانی دا ایک کوئی کنواں ساڈے پنڈ وچ تے اسی کٹھیاں ہو کے روزانہ کپڑے دھون جانیاں تے تو کدے نہیں آئی۔ اما حلیمہ فرما دیا سن مینوں کدے لوڑ ہی نہیں پئی۔ ایک عورت کہنے لگی نہیں حلیمہ تیرا بھی مکی ساڈے بھی مکی، تیرا بھی عربی ساڈے بھی عربی نے، فرما دیا تو آدھے پاک کپڑے پلید کر دیندے نے، میرا محمد پلیدہ نو پاک کر دے۔ کوئی بھی اصل ہے میرا نبی کائنات دی، میرا نبی اپنی اصل تے بھی قائم ہے۔ اللہ دسنا چاہتا ہے تسی حضور دی وجہ تو پہچانے گئے ہو، حضور نہیں کسے دی وجہ تو پہچانے گئے۔ جے سونا نہ ہوندا سانو کون جاندا سی، جے حضور نہ ہون تے سانو کون جانے، سانو تے کوئی جاندا تے حضور دی نسبت دی وجہ تو۔ حضور اصل کائنات بھی نے تے اصل تے قائم بھی نے۔ نبی کریم علیہ السلام دے بچپن جوانی این جدو حضور جوانی چڑھ رہے نا، لڑک پن تو جوانی وال ٹر رہے تے مکے چ جنگ شروع ہو گئی۔ اس جنگ دے دوران فیصلہ ہونا سی کہ حجر اسود نو کعبے دی نکر وچ رکھنا ہے، کعبے دی نکر یہ تھے اج حجر اسود ہے۔ کعبہ تعمیر کر لیا تے ہن حجر اسود رکھن دی جدو واری آئی نا تے سارے قبیلے لڑ پئے، کہن لگے کہ ساڈا سردار زیادہ سردار ہے، اے کعبے دے وچ حجر اسود پکڑ کے رکھے گا۔ دوسرا قبیلہ کہن لگا نہیں جی ساڈا سردار رکھے گا، تیسرا کہ ساڈا سردار۔ این ممکن سی کہ جنگ شروع ہو جاندی تے جے جنگ ہو جاندی مکے دے اندر تے عرب دیاں جنگاں دور جاہلیت دے اندر کئی 100 سال چل دیاں سن، این ممکن سی جنگ ہو جاندی۔ فیصلہ ایک کیتا گیا کہ جڑا سویرے سب تو پہلے کعبے چ داخل ہوئے وہ حجر اسود نصب کرے گا۔ لوگ گھروں گھری چلے گئے، جدو صبح آئے تے کٹھے ہو کے ویکھیا کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم کعبے چ بیٹھے نے۔ سب تو پہلے میرے نبی کعبے چ بیٹھے، لفظ سن کے کلیجے ٹھنڈ پہ جائے گی نوجوانوں۔ اجے میرے نبی نے نبوت دا اعلان نہیں کیتا، اجے این چڑھ دی جوانی میرے نبی دی، اس ویلے مکیاں لفظ پتہ کی بولیا بھائی حجر اسود امین رکھے گا۔ کون؟ محمد نہیں آکھیا، احمد نہیں آکھیا، سارے لوگاں دے جڑا لبا تے لفظ ہی ہوئے سی کہ حجر اسود نو کعبے دی دیوار وچ امین رکھے گا۔ جڑی گل دسنا چاہنا اے وے چڑھ دی جوانی میرے نبی دی تے او جڑے کافر سن نا، او جڑے جاہل لوگ سن اس دور دے، او بھی میرے نبی نو امین تے امانتدار کہندے سن۔ ایڈی پاکیزہ جوانی میرے نبی دی، کیونکہ اپنی اصل تے قائم ہے نا میرا نبی، اپنی اصل تے قائم ہے میرا نبی۔ گل لطف والی سنا دے ماں بھائی، ایڈی ڈلی سبحان اللہ نہ سنائی جاندی ہے بھائی، کوشش کرو بلا اچھا سبحان اللہ بولن دی۔ اللہ کریم نے رجا فرمایا والتین والزیتون وطور سینین وهذا البلد الامین۔ پروردگار نے فرمایا منو تین دی قسم ہے، زیتون دی قسم ہے۔ اللہ نے رجا فرمایا والتین والزیتون وطور سینین، فرمایا منو طور سینین دی قسم ہے، وَهَذَا الْبَلَدِ الْأَمِينَ وَهَذَا الْبَلَدِ الْأَمِينَ۔
وَهَذَا الْبَلَدِ الْأَمِينِ اللہ نے مکے دی قسم اٹھائی پر اے نہیں کہ میں نے قسم مکے دی فرمایا وَهَذَا الْبَلَدِ الْأَمِينِ فرمایا میں نے اے امین شہر دی قسم ہے میں نے امین شہر دی قسم ہے اللہ نے مکہ نہیں آکھیا فرمایا میں نے امین شہر دی قسم ہے گلزار مدینہ مسجد وچ بیٹھن والے ہو رب دا ایک امین مکے چ وسدا ہے رب دا ایک امین مکے چ وسدا ہے اس امین دی امانتداری نال رب نو اینا پیار ہے رب نے پورے شہر دا نام ہی امین رکھ دیتا ہے واہ کملی والیا میں تیری اصل تے قائم رہن تو قربان جاواں جیڑا میرے نبی دے لڑ لگ جائے او صدیق بن جاندا ہے تے جڑے شہر وچ وسدا ہے او امین بن جاندا ہے جیڑا میرے نبی دے لڑ لگ جائے او بن جاندا ہے امین او بھی امین تے صدیق بن جاندا ہے کیسا میرے نبی اپنی اصل تے قائم ہے یاد او جیڑا میرے نبی دے لڑ لگ جائے نا کوئی صدیق بن جاندا ہے کوئی صدیقہ بن جاندی ہے کیونکہ میرا نبی اصل تے قائم ہے نا میرا نبی اپنی اصل تے قائم ہے نہ کدے جھوٹ بولے نہ کدے خیانت کیتی ہے فتح مکہ دے دہاڑے جدو کافر میرے نبی دے گھر دا محاصرہ کر کے کھڑے نا تے رسول عربی صلی اللہ علیہ وسلم نو قتل کرنا واسطے تے اپنی ننگیاں تلواراں میانہ چو نکال کے کھڑے نے کہ آج اسا محمد نو قتل کر جانا تے اندر نبی کریم مولا علی نو کی فرما رہے نے علی میں مدینے چلیا تے او جڑی نکر وچ گٹھڑی ہے نا انہاں کافراں دیاں امانتاں نے تے اے امانتاں سویرے انہاں نو دے کے تے مدینے آ جی کوئی اے نہ کہ محمد نے خیانت کیتی ہے پر میں جڑی گل دسنا چاہنا ہوں اصل ہے بھی کہ تلواراں لے کے کافر اسے نبی دے گھر دا محاصرہ کر کے اسے نبی نو قتل کرن آئے نے تے اندر امانتاں بھی اسے نبی دے کھول ہی رکھی ہوئیاں نے آکھیا دشمنی اپنی جگہ ہے تے امین ہے تے امین ہے نا ہے تے امانتدار ہے نا واہ کملی والیا تیرے اپنی اصل تو قائم رہن تو صدقے جاواں اللہ کریم نے رجاء فرمایا الرسول النبی الامي الذي يجدونه مكتوبا عندهم في التوراة والانجيل پروردگار نے فرمایا او رسول آیا ہے جیڑا نبی بھی ہے امی دا معنی اصل تے قائم رہنے والا او میں اگلا معنی عرض کراؤ اللہ نے فرمایا نبی الامی فرمایا نبیو پہ جیڑا امی ہے دا معنی مائے دا معنی مائے جویں فَأُمُّهُ حَاوِيَةٌ دا معنی ٹھکانہ بھی ہے میں لمبی جوڑی بات نہیں کردا دا معنی ماں بھی ہے اللہ نے فرمایا نبی الامی فرمایا اے او نبی ہے جڑا ماں والا نبی ہے عرض کی اللہ سارے نبی ماما والے نے انہاں نبیاں چ کو بھی نبی ہے جدا نا حضرت عیسیٰ علیہ السلام ہے انہاں دا باپ کوئی نہیں ماں تے انہاں بھی ہے عرض کی اللہ سارے نبی ماما والے نے پر جدو محمد دی واری آئی اللہ نے فرمایا نبی الامی فرمایا اے ماں والا نبی ہے عرض کی اللہ ماں والا کیوں ہے اللہ فرمایا کائنات والے ہو انجھتے سارے ہی ماما والے نے پر جیویں نبیاں میں محمد ورگا نبی کوئی نہیں ماما میں آمینہ ورگی ماں کوئی سبحان اللہ جنہوں اپنی امی نال پیار ہے نا حضور دی امی دے ذکر تے بولے سبحان اللہ نبی الامی ماں والا نبی بھائی میرا نبی سراج منیرہ میرا نبی قمر منیرہ میرا نبی یار شاہد مبشر نذیر میرا نبی مزمل دی چادر والا مدثر دی بکل والا یہ بھی تے میرے نبی دے لقب نے نہ بدو ہاتھ چہرے والا واللیل دی ظلف والا
پر کیسا سونا لقب نبی الومی، ماں والا نبی، اچھا بولو ماں والا نبی۔ تو ہاڈی تے میری ماں دی بخشش اسے ماں دے پتر نے کرانی ہے، ماں والا نبی۔ اس ماں دیا میں کی شانہ سناوا جن پتھر سلام کرن، جن پتھر کا سلام کیا کہ کہن السلام علیکیا ام رسول اللہ، اے رسول اللہ دی امی سلام ہوئے۔ اس ماں دیا کی شانہ سناوا جڑی ماں نبی مبارکہ دینا دے نہیں، اس ماں دیا کی شانہ سناوا ہر ماں عظمت والی ہوں دیئے۔ ہادی تے میری ماں دے قدمہ تھلے جنت ہے، او دی کی شان ہے جڑی محمد دی ماں ہے، جس ماں دی خدمت لی حضرت حوا جان، جڑی ماں دی خدمت لی آیا سیا جان، جڑی ماں دی خدمت لی سارا جان، جڑی ماں دی خدمت لی مریم جان، او نبیاں دیا ماما میرے نبی دی ماں دی خدمت کرنا دیان۔ اس واسطے اللہ نے فرمایا نبی الامی، اے ماں والا نبی ہے، ماں والا نبی ہے۔ اس واسطے عاشقاں دا تیبہ جئی چھا کوئی نہیں، تیبہ جئی چھا کوئی نہیں، اے میرے آقا دی مارگی سارے جگ وچ ماں کوئی نہیں۔ نبی الومی، ماں والا نبی۔ لو بھائی وقت چکے ختم ہے، مگر میں ایک کی گل ہور کر دے وہاں نبی الومی۔ ادھا ایک معنی امت والا نبی، کیڑا جنہوں حضور دا امتی ہونتے نازے ہو بولے کیڑا نبی، پھر بولے جے کیڑا نبی، امت والا نبی۔ آج کل میں تقریباً ہر تقریر ایک جملہ بول رہا، میں نے بڑا لطف آندا اس جملے دا، وہ میں کی بول رہا کہ جڑا محفل چاہیے جمعے جڑا بعد چاہے تسی ہون بھی ویکھ لو، نہیں ویکھیا جناب، نہیں مہربانی بس میں تو اطلاع دے دینا کہ جڑے بندے بعد چاہ رہے نا انہوں نے اوپر جگہ میری وہ سیڑھیاں چڑھ رہے ہیں یا باہر روڈ تے بیٹھے نے، جڑا بعد چاہے ان جگہ اینڈ تے مل دی نا آخر تے مل دی ہے۔ تے کملی والے دے امتی ہون تے ناز نہ کریے، آیا سی ساری امتاں تو بعد چاہ تے جنت چا سارے تو پہلے جاؤ آگے۔ واہ کملی والے تیری امت دے عظمت تو بھی صدقے، اللہ نے فرمان نبی الامی، امت والا نبی، حالانکہ ہر نبی امت والا ہے۔ نبی کریم علیہ السلام نے جدو اپنی امت دی فضیلت بیان کی تھی نا، حضور نے فرمایا کہ معاشر دے میدان چا 120 صفحہ ہون گیاں، کتنیاں؟ پوری کائنات دیاں صفحہ 120 ہون گیاں، مشرق تو لے کے مغرب تک ایک صفحہ ہو گئی۔ حضور نے فرمایا کہ سارے مخلوقات دیاں، سارے انسانیت دیاں، سارے نبیاں دیاں امتاں دیاں 120 صفحہ ہون گیاں۔ نبی کریم نے فرمایا بچو 80 محمد امت دیاں ہون گیاں، 1,23,999 کم و بیش انبیاء دیاں امت دیاں 40 صفحہ۔ تے حضور نے فرمایا سی آئے تے آخر دیاں پر ساڑیاں 80 صفحہ۔ جنہوں ٹھنڈ پئی ہو تے بولے سبحان اللہ۔ اے نبی او بے جڑا امت والا نبی ہے، اے نبی نو امت نہ بڑا پیار ہے، امت اپنے نبی نال بڑا پیار کر دی ہے۔ میرے سبحان اللہ۔ اللہ نے فرمایا جبریل 1,24,000 نبیان دی خدمت کی تھی، انما خلق لخدمت النبی، اللہ نے جبریل نو پیدا ہی حضور دی خدمت لے کیتا ہے۔ 1,24,000 نبیان کو میرا پیغام لے کے گئے ہیں، بڑی خدمت کی تھی نبیان دی، میرے پیغام نبوت تک پہنچائے نہیں، نبوت نے لوگاں تک پہنچائے۔ اللہ فرمایا جبریل آج مانگ جو مانگنا ہے،
ٹھنڈ پہ جائے گی کلیجے اللہ فرما جبریل جو منگنا ہی مانگ جبریل نے عرض کی تھی یا اللہ جے کچھ دینا ہی نہ تے جدو قیامت دا دن آوے تے پل صراط تو لوگ گزر دے ہون تے کٹ کٹ کے دوزخ چ ڈگ دے ہون نا جدو محمد دی امت آوے تے محمد دی امتیاں دے پیراں تھلے مینوں پر بچھان دی اجازت دے دے ناز نہیں ہوندا مقدراں تے او جبریل پیراں تھلے پر بچھان دی اجازت منگے اللہ جی مینوں خدمت آندا صلہ دے نہیں مصطفیٰ دے غلامت دے پیراں تھلے مینوں پر بچھان دی اجازت دے دے عارف کڑی رحمت اللہ علیہ فرما دینے با کریم امت دا والی مہر شفاعت کردہ جبرائیل جس چاہ کرے نبیاں دا سر کرے دا اللہ نے فرمایا نبی الامی اے امت والا نبی ہے امت والا نبی ہے آئے سی سارے امتت بعد چاہ پر رب کعبہ دی قسم ہے اللہ نے سانو امتہ دی محفل چ انج رکھے ہیں جویں محفل چ مہمان خصوصی ہوندا ہے اللہ نے سانو امتہ انج رکھے آئے جویں تسبیح دے اندر امام ہوندا ہے جویں تسبیح دے اندر امام ہوندا ہے اللہ ساڈیاں کرتوتاں ول نہیں ویکھدا او تے نبی ول ویکھدا ہے جڑے نبی دی امت ہے نوجوانوں میرے آقا علیہ السلام دے غلاموں حضور علیہ السلام نو اپنی امت نہ لینا پیار نبی کریم ماں دی گودی دے اندر آئے امتی کہہ رہے شب معراج اللہ کو لگائے اللہ فرمایا سونیا منگ جو منگنا فرمایا امتی جدوں محشر دا میدان آوے گا سارے نو اپنی اپنی پئی ہوے گی محمد نو ساڈی پئی ہوے بسم اللہ بھائی وقت دی قلت نبی الامی امت والا نبی اینا پیار اینا پڑھا قرآن تو ہاڑی شان ہے بھائی اپنی تے تو ہاڑی شان ہے حضور دے غلامہ دی شان ہے قرآن پڑھا رب نے محمد دی امت کی میں فضیلتہ بیان کیتی ہے آہا ایسے آنے لوگ کہندے نا تیرا نہیں ماردہ منہ ہے تیرے مالکاں دا ماردہ کہندے نا تیرا منہ نے تیرے مالکاں دا منہ ماردہ ہے قسم رب کعبہ دی ساڑیاں کرتوتاں ویکھ کے عذاب آوندے تے ہے نہیں پر محمد دا چہرہ ویکھ کے پھر لوٹ جاندا کیونکہ مالکاں دا منہ پہ ماردا ہے ہاں اوے مالکاں دا منہ ماردا ہے اللہ نے رجا فرمایا التائبون العابدون الحامدون الصائحون الراكعون الساجدون الآمرون بالمعروف والناهون عن المنكر والحافظون لحدود الله وبشر المؤمنين اللہ نے فرمایا التائبون توبہ کرنے والے اور اولا جب بولو تو انہوں نظر نہ لگ جائے اپنی شان سنو اللہ نے فرمایا التائبون توبہ کرنے والے العابدون عبادت کرنے والے الحامدون حمد بیان کرنے والے الصائحون روزے رکھنے والے
السائحون الراکعون رکوع کرنے والے، الساجدون سجدے کرنے والے، الآمرون بالمعروف نیکیاں دا حکم دینے والے، والناہون عن المنکر او برائیاں تو منع کرنے والے، والحافظون لحدود اللہ اللہ دیاں حداں دی حفاظت کرنے والے۔ تے آخر تے اللہ فرماندا وبشر المومنین، مبارک ہوئے مومن، مبارک ہوئے ایمان۔ اوے اللہ بھی آکھے مبارک ہوئے، نبی فرمان 10 مبارکاں انہوں جنہیں میں نے ویکھیا بھی نہیں تو میرا کلمہ پڑھیا ہے۔ نہیں اتھے سبحان اللہ نہیں، اتھے کہو خیر مبارک کملی والے آ۔ سونے نے 1500 سال پہلے سانو مبارک بات دیتی تے 10 مبارکاں حضور نے فرمایا انہوں 10 مبارکاں جنہیں میں نے ویکھیا بھی نہیں تو میرا کلمہ پڑھیا ہے۔ اللہ نے فرمایا نبی الامی، امت والا نبی۔ یہ دے اور بڑے معنی نے، مگر چونکہ بات طویل ہو جائے گی پھر کدے انشاءاللہ موقع ملے تو گفتگو کریں گے۔ اللہ تعالی حاضری قبول فرمائے، آمین۔ وآخر دعوایا ان الحمدللہ رب العالمین۔